ولاگ جیہڑا ختم ہون توں پہلے نا تہاڈے نال، اپنی یوٹیوب فیملی دے نال گل کرنا چاہندے آں اسیں کہ کافی سارے کمنٹ بھین بھرا کردے آ، بہت برے کردے آ کہ جیہڑا برداشت توں باہر۔ تے پر اسیں فیر وی مطلب کہ بددعا نئیں دیندے، پر ایہہ سوچدے آں کہ اسیں جدوں کسے دا کجھ وگاڑیا نئیں تے سانوں اینا برا بھلا کیوں کہہ رہے۔ کینڈل وی تے نا موم بتیاں ایداں لگ رہیاں جیویں نا اصلی ہوندیاں وا، پر ایہہ جیہڑی لائٹ بلن ڈئی اے تے ایہہ جیہڑی اے نا، ایہہ موم بتی اصلی والی اے۔ یعنی کہ پگھلا کے ایہنوں بنایا گیا۔ ہاں، شیپ ایداں بنائی اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، ماشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک اے۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں جی سٹارٹ۔ تے ولاگ سٹارٹ کرن دے نال ہی عمران، پانی ختم ہو گیا وا تے پانی جیہڑا نا تسیں بھر کے لیاؤ۔ چل۔ بوتلاں ساریاں ویہلیاں پئیاں وا۔ آہ بوتل چ پیا نئیں؟ میں مسالہ بنان دی نا تیاری کرن لگی، مسالہ تیار کر رہی۔ موسم وی جی کدے بدل کدے دھپ اے۔ آہ دیکھو کنے کالے بدل سی، بہت زیادہ دھپ بالکل نئیں سی ہیگی۔ تن بوتلاں بھر لینا فیر۔ ہاں۔ دو سائیڈاں تے اک اگے۔ ٹھیک۔ وعلیکم السلام۔ چھاں جی وی ایتھے ماشاءاللہ آ گئی اے کچن دے وچ۔ تے اج جی اسیں بڑی ودھیا تے بڑی پیاری اک ڈش، یعنی کہ کھانا شام دا، رات دا بنان لگے آں۔ یعنی کہ جدوں تے اسیں اس گھر وچ آئے آں نا جی، اسیں اوہ چیز نئیں بنائی، یعنی کہ دال چاول بہت مزیدار پکدے نیں۔ 3 دن ہو گئے جی، ایہناں پودیاں نوں پانی نئیں لایا، اج پانی وی لگاؤنا وا۔ آہ تار پئی سی جی بجلی دی، ایہہ چک کے اتے رکھ آنے آں۔ نالے جی اتوں لکڑاں لے کے آنیاں چلھے واسطے۔ لکڑاں تے سامان جی اسیں آہ رکھیا ہویا اتے چھت دے اتے رکھنا، لکڑاں سکیاں رہندیاں۔ اینے کو جی ڈکے لے لین، اینے نال انشاءاللہ تعالیٰ ساڈی ہانڈی تے چاول بن جان گے۔ کلہاڑی جی ساڈے کول ہے سی، اوہ گم ہو گئی۔ ہن کلہاڑی سانوں لینی پینی اے جی۔ جی بیٹا، پاپا کو آوازیں مار رہی ہے جنت جی۔ اچھا، یہ نہیں لینا آپ کو؟ لے لو، یہ لو، کھیلو اس سے بیٹا۔ اچھا۔ جی، ایہہ نہیں کھڑی، آ ہی گئی اوپر۔ بیٹا، ادھر چولہے کے پاس نہیں جانا جنت، میری سمجھدار بیٹی، ادھر نہیں جانا۔ پانی ہور لیا دیاں بھر کے کہ ادھا؟ بھر کے تے جیہڑا پانا ہویا پا لاں گے، باقی کول رکھ لاں گے۔ اوئے ہوئے ہوئے، لو جی۔ گھڑے چ وی پانی اوتھوں لے لئیں اگر جے ہور چاہیدا ہووے تاں۔ دیکھیے، منہ چ نہ پا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ جی، دال جیہڑی میں میں بھیوں کے رکھی ہوئی سیگی پانی دے وچ، پھل گئی اچھے طریقے نال۔ تے پانی جیہڑا میں ابوائل کرن واسطے رکھیا سیگا، پانی نا ابوائل ہویا وا تے فیر ای میں دال جیہڑی ایہناں وچ پائی تاکہ نا مزیدار ذائقے دار دال پکے۔ اوئے میں ایہہ دیسی ثابت مسر نیں۔ بسم اللہ۔ لو جی، جنت اودھر جاندی اگ ول تے میں ایہنوں کھلانا چاہ رہیا کہ ایدھر کتے لالچ لگ جائے۔ جنت آ جا۔ یہ دیکھو میں ڈھول بجا رہا ہوں۔ ڈھول باجے ڈھم ڈھم، ڈھول باجے ڈھم ڈھم۔ آ جاؤ، تم بھی بجاؤ اس کو ایسے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اینے چاولاں نال مینوں پیاز نہیں چنگے لگدے، سلاد تینوں پتہ ای کھاندا نہیں۔ چلو فیر سلاد۔ بسم اللہ۔ چیزاں پاندے پاندے نا تے چلھے دی اگ وی بند ہو گئی۔ تے نالے اج جیہڑا نا، باقی سارے مصالحے جیہڑے میں پا دتے الحمدللہ، تے جیہڑا ادرک لہسن آ اوہ نہیں میں پایا۔ اوہدا نا میں تڑکا لگاؤں گی جدوں دال جیہڑی پک جائے گی نا، تے اس ٹائم تڑکا لگاؤں گی تے گھے تے ادرک لہسن اوہ اینڈ تے تڑکا۔ جنت سونے۔ ہاں جی۔ دال جی الحمدللہ ساڈی بن گئی اے۔ مقدس نوں کہیا سی دال میں بنانا۔ ایہنے، اوئے ہوئے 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 ہوئے، باپ نال ہتھ ای جل گیا سارا۔ انجان بندے دا ایہی کم ہوندا۔ جنت جی بڑی تنگ کردی سی تے مقدس نوں میں کہیا، توں اندر لے جا تے میں دال تے بہنا۔ اینی کو ہوئی اے جے تڑکا شڑکا لانا، ہن مقدس نوں دسنے آں۔ نالے جی آہ پودے چ پانی لا لئیے۔ جنت سانوں کوئی کم نہیں کرن دیندی۔ مقدس نوں جی میں کہیا تے میں کہیا ہن پانی لا لئیے پودیاں نوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایتھوں شروع ہونے آں جی۔ آہ چنبیلی دا وی پودا جی اسیں لایا آ۔ دوپہر بوٹی تے سارا ماشاءاللہ جی بڑا پیارا سسٹم اے جی۔ ایہنوں پانی تھوڑا چاہیدا ہوندا۔ بسم اللہ۔ لو جی، جنت نوں جی اندر چھوڑ کے آئے سی، فیر آ گئی اے۔ آ جا، آ جا۔ ایہہ کہندی جی، چپ چپ، ایہہ کہندی جی مینوں چکی رکھو، تسیں کم نہ کرو۔ ہن تینوں چکیے یا اسیں ویڈیو بنائیے یا ہانڈی روٹی کریے، پتر کی کریے؟ مینوں ذرا اک مشورہ دے دے تاکہ اسیں اس طرح کر لینے آں۔ ہیں؟ کیٹو نوں گولی مار، جیہڑی گل میں پچھ رہیا اوہ دس۔ خوف خدا کر لے جنت۔ مرضی اے پت تیری۔ چلو جی، منجی پا کے دادی پوتری نوں بٹھا دتا۔ جنت، میں کیٹو نوں مار کے آ رہا ہوں۔ ہیں؟ کیٹو کو مار کے آ رہا ہوں بیٹا، تم دادی کے پاس بیٹھو۔ ہاں، کیٹو، ویکھ کہندی کیٹو۔ ایہہ کی اے جی؟ ادرک لہسن؟ کیا بات۔ سائیڈ تے چھٹے پے جانے۔ اچھا، چھٹے وی پے جاندے۔ ایہہ چنگا کیتا توں دس دتا۔ اگے میرا ہتھ جل گیا بھاپ نال۔ ہاں، یقین کر، ایتھے اوہ میں کھچیا نا، ہن جلن ہو رہی اے۔ جلن ہو رہی اے ہتھ تے۔ اوہ بھاپ تھلیوں میں ڈھکن لاہن لگا تے تھلیوں بھاپ اڈی میری، ایہہ ایتھوں ہتھ سڑ گیا ایتھوں کر کے۔ اللہ تعالیٰ صحت دے تہانوں۔ آمین۔ آمین۔ ہاں، خوشبو کمال دی آ رہی اے یار، لہسن دی خوشبو آ رہی اے تے دوسرے دی لہسن تے ہور کی اے بھلا؟ ادرک۔ ہن ایہہ تاں کھادی نہیں جانی۔ چاول کیہڑے بنانے جی اسیں؟ کیہڑے بنانے بھلا؟ بوائل کیتے ہوئے سفید چاول تے نال مسر دال، ثابت مسر اے نا؟ دیسی۔ آئے، کیا بات، مزہ آ جائے گا۔ بسم اللہ۔ آواز نہیں ہے۔ او جنت کالا۔ لے جی، آہ ترپال، ٹھنڈا ہو گیا موسم تے ترپال لاہنی سی، یاد ای کوئی نہ۔ میں کہنا ہوا کیوں نہیں سانوں لگ رہی؟ ہوا ایہنے روکی ہوئی اے ساڈی۔ ہن کھچدے آں۔ واہ جی واہ، جنت گل دے کم دیکھ، ڈھولکی وجا رہی۔ یسو پنجو ہار کبوتر ڈولی، چھیواں میں جھلا۔ او بسم اللہ، بچ گئی۔ او بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بچ گئی، بچ گئی۔ چلو، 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 بچ گئی ہے جی، بچ گئی ہے۔ شیر پتر ہے میرا، ہیں جنت شیر۔ انا، انا، اس کو میں مارتا ہوں۔ گل سنا رہیا سی جی، یسو پنجو ہار کبوتر ڈولی، چھیواں میں جھلا، سفنے سارے ٹبر دے پورے کراں میں کلا، پورے کراں میں کلا۔ واہ، واہ، واہ۔ بونڈیاں دیکھو جی کنیاں ہو گئیاں۔ اجے مغرب the time ہے، مغرب تھوڑی دیر بعد دا، تے بونڈیاں دیکھ لو کنیاں ہو گئیاں۔ تے ماشاءاللہ جی، کل جیہڑا گفٹ آیا سی نا، تے اوہدے وچ ایہہ وی گفٹ آیا سی، کینڈل وی۔ تے نا موم بتیاں ایداں لگ رہیاں جیویں نا اصلی ہوندیاں وا، پر ایہہ جیہڑی لائٹ بلن ڈئی ہے تے ایہہ جیہڑی ہے نا، ایہہ موم بتی اصلی والی ہے۔ یعنی کہ پگھلا کے ایہنوں بنایا گیا۔ ہاں، شیپ ایداں بنائی ہے۔ ایہہ موم بتی دا جیہڑا ہوندا نا سائیڈ تے، ایہہ اوہ ہے۔ ہاں جی، جیہڑا پگھل جاندا۔ پگھل جاندا جیہڑا۔ تے اوہناں نے ایہہ چیز خراب نہ ہووے، اس کر کے اوہناں نے لائٹ والا جیہڑا نا، اوہ موم بتی بنائی ہے تے ایہہ پلاسٹک دی۔ لائٹ اپ ڈاؤن ہو رہی ہے۔ شعلہ نکل۔ ہاں۔ ایہدی ایہہ جگہ تے نا سیل پیندا تے ایتھے بٹن۔ دُدھ لین چلے گئے سی تے پانی لین۔ دُدھ لین تے پانی لین۔ ہاں جی۔ تے اودھروں جی اونی دیر جی کھانا ریڈی ہو گیا۔ ریڈی ہو گیا۔ تے ہن چھیتی کرو، امی ہوراں نوں بلا کے لیا، ایتھے کھانا کھائیے۔ ہن لائٹ وڈی بند ہو گئی ہے، بھونڈیاں ہن نہیں آؤندیاں۔ ایتھے باہر بیٹھ کے کھانے، کی خیال ہے؟ ٹھیک۔ لو جی، اسی کھانا کھان لگے سی نا، پر بھونڈیاں فیر آن لگیاں تے اس کر کے اسی نا کھانا میں اندر رکھیا اے۔ تے اماں جی آ جاؤ اندر چلیے، آپاں کھانا اندر بیٹھ کے کھانے آں۔ ایتھے بھونڈیاں بہت آ، بلب دی وجہ توں۔ اصل تے میں وڈا بلب بالیا سی تے اوہدی وجہ توں بھونڈیاں بہت آن لگیاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی ماشاءاللہ چاول جیہڑے میں پرات چ رکھ لئے سیگے۔ بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی ماشاءاللہ سالن۔ ماشاءاللہ جی دال جیہڑی نا میں ایداں دی پتلی جیہی رکھی تاکہ چاولاں دے اُپر نا پان، چاولاں دے حساب نال پائیو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نمک صرف نا کم ہے، اس کر کے نمک ہور۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ نال جی میں اچار وی کڈھ لیا تے دال چاول دے نال میں کہیا جیہڑا نا ذائقہ دوبالا ہو جائے گا، ہیں؟ مزیدار اچار۔ نہیں، مطلب سالن دے وچ پاؤ گے مرچاں تے لہسن؟ ہاں، چاولاں دے نال رلا کے کھاواں گا۔ تے الحمدللہ جی، ولاگ جیہڑا ختم ہون توں پہلے نا تہاڈے نال، اپنی یوٹیوب فیملی دے نال گل کرنا چاہندے سی کہ کافی سارے کمنٹ بھین بھرا کردے آ، بہت برے کردے آ کہ جیہڑا برداشت ہوندا۔ تے پر اسی فیر وی مطلب کہ بددعا نہیں دیندے، پر ایہہ سوچدے آں کہ اسی جدوں کسے دا کچھ وگاڑیا نہیں تے سانوں اینا برا بھلا کیوں کہہ رہے لوک؟ کہ جس طرح دے کمنٹ سی نا، اوہ میں پڑھے، امی کول بیٹھے سی، اندر بیٹھے سی، تے یقین کر جاؤ کہ دل بہت دکھیا۔ میں کچھ الفاظ ایسے سی کہ جیہڑے نہیں بولے سی تاکہ امی نوں پتہ نہ لگے، کیونکہ امی بڑے خوش ہوندے ہن کہ لوک سانوں اچھے اچھے کمنٹ کردے ہن۔ امی پچھدے وی ہن کی کی حساب کتاب کیتا، لوک کی کہندے نیں، آہ گل کیتی۔ لیکن سمجھ نہیں آؤندی کہ اوہناں لوکاں دا اسی وگاڑیا کی ہے، اوہناں لوکاں نال اسی زیادتی کیتی، نہ کوئی ساڈی رشتے داری، نہ کوئی گل نہ بات۔ اس طرح جی ساڈے نال اوہ گل بات لوک کر رہے ہوندے ہن، چاہے اوہ ساڈیاں بھیناں نیں، چاہے اوہ بھرا نیں، کہ جداں سوکناں نال، دشمناں نال ایداں دی گل بات کری دی کمنٹاں دے وچ، جیہڑا کہ بہت بری ہیگی۔